او سونے نبی جی دے گھرانے دی او نہیں ملدی مثال او سونے نبی جی دے گھرانے دی او نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال تے رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی او نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا نبی جو ملیا مدینے والا علم نشرح دے سینے والا نبی جو ملیا مدینے والا سو رب دی اس خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال دشمن سی ایک بڑھڑی مائی دشمن سی ایک بڑھڑی مائی اس دی بھی سونے نے گڈڑی اٹھائی دشمن سی ایک بڑھڑی مائی اس دی بھی سونے نے گڈڑی اٹھائی دشمن دا بوجھ دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال سونے نبی جی دے گھرانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ان اشعار دے اندر کچھ اندر اشعار پڑھنے نے اللہ کو دعا کرو اللہ پاک سانو حضرت علی نال صحیح پیار محبت کرنے والا بنا لے کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے علی دی عظمت علی دی عظمت علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے کرامتاں شان صحابہ شان اہل بیت شان علی زندہ باد کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے علی دی عظمت علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے زہرا پاکے علی وی پاکے زہرا پاکے علی وی پاکے حسن پاکے حسین پاکے نبی دا سارا بڑا پیارا جملہ ہے نبی دا سارا گھرانہ جلیا نبی دا سارا گھرانہ جلیا تہار تاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا
سعادتاں وچ شمار ہوندا ہے۔ اور بڑے بڑے پیار کرن والے محبت کرن والے علی نال تے اپنے شراباں پیتی جا رہے ہیں، بھنگاں پیتی جا رہے ہیں تے نام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا اپنی ناپاک زبان تے لیندے نے تے علی دا نام ہے ہی بڑا سونا۔ اللہ نے حضرت علی دے نام نو بڑا پیارا بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ، اوے کڈا سونا لگدا، اوے کڈا پیارا لگدا جے نام علی دا، کیوں بھنگیاں نو مننا غلام علی دا۔ اوے کڈا پیارا لگدا، اوے کڈا چنگا لگدا جے نام علی دا، کیوں بھنگیاں نو مننا غلام علی دا۔ او خیبر دا قلعہ جس نے گرایا، او خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا۔ اوے بنگی کی جانے شرابی کی جانے، اوے چرسی کی جانے شرابی کی جانے، مقام علی دا۔ اوے کڈا سونا لگدا جے نام علی دا۔ اور کہندے نے جی اہل حدیث 5 تن نال پیار نہیں کردے، یعنی حضرت علی نال، حضرت حسن و حسین نال، اور آپ دی بیوی حضرت فاطمہ الزہرا دے نال، اور سونے محبوب پیغمبر نال، یعنی 5 تنوں نہیں مندے۔ تے میں بلا کی آکھنا وا، اوے 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں۔ اس واسطے شعر پڑھ رہے ہیں تاکہ پتہ چل جائے بھی اہل حدیث بھی اہل بیت نال پیار کر دیں۔ 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل صحاب نبی، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ابو بکر و عمر عثمان، ابو بکر و عمر عثمان، حیدر ہے میرا امام، یہ نجم ہدایت ہے ابو ذر کے ابو سفیان، یہ نجم ہدایت ہے ابو ذر کے ابو سفیان۔ کیوں ہم کو نہ پیارے ہوں، کیوں ہم کو نہ پیارے ہوں، آقا نے سوارے ہیں۔ 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں۔